اور ماشاءاللہ تے کافی سارے مٹر جیہڑے نے چگی گئے نے، تے امی جان ہن جیہڑا نا توڑے چ پاندی پئی ہیگی۔ آ پہلے امی جان بٹھل آلا ہی چک لا۔ او جیہڑے نا شاہین چگن گے تے ادھرلی بالٹی والے جیہڑے نا صائمہ نے چگن گے۔ اور تے امی جان ہن جیہڑا نا سالن پکا رہی ہیگی، او وی جیہڑا نا آلو مٹراں والا۔ ہاں جی، میں پکا رہی ہاں سالن۔ میں ایویں نا وچے گھیو وی گھت لیا تے جیہڑے بس مٹر ہن او وی تے آلو وی ہن تھوڑے جیہے، او وی پا لئے۔ ہاں جی۔ میرے ابو نے ہن مسالہ لے کے آیا، وسا وسا نہیں پایا۔ ہاں جی۔ او آہندی ہن لے کے آ رکھے تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویہندے ہو، باقی جیہڑا دوسرے بہن بھائی نوں شیئر کردے ہو۔ اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو، باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تے ماشاءاللہ کچن دا کافی سارا کم جیہڑا کمپلیٹ ہو گیا۔ امی جان جیہڑا کافی سارا جیہڑا کچن تیار کر لیا ہیگا، تے باقی امی جان نواں چولہا جیہڑا تیار کردی پئی ہیگی۔ ماشاءاللہ تے جیہڑا بالکل ہی سلنڈر واقعی جیہڑا تیار ہو گیا ہیگا۔ ایہہ پت ایہہ گل ہے نا، پہلے سلنڈر نہیں ہے۔ ہاں جی۔ تے ایہہ میں آکھیا بھئی ایہہ چولہے تے نا آپاں روٹیاں پکائینے آں۔ ہاں جی۔ سالن پکائینے آں تے او ٹھر جاندا تے روٹی پکائینی آ تے او ٹھر جاندا۔ ہاں جی۔ بھئی سالن پکا لیا تے ایہدے ہاں جی، پہلوں جیہڑا نا سالن امی جان پکاندی ہیگی تے فیر بعد جیہڑا نا روٹیاں پکاندی ہیگی، سالن اتنی دیر نوں جیہڑا نا ٹھر جاندا ہیگا۔ ہاں جی، سلنڈر ہوندا تے فیر جیہڑا نا نال بندہ تیلی چھکدا ہیگا تے اور جیہڑا نا سالن گرم کر لیندا ہیگا، اوہدے نال جیہڑا نا روٹیاں ہی تیار ہو جاندیاں ہن۔ آہ وی کم صحیح ہیگا، نال جیہڑا نا دوسرا چولہا ہی امی جان نے تیار کر لیا ہیگا۔ ایدوں کوئی اگ جیہڑا نا کڈھ تے ایدے جیہڑا نا رکھ دتی چولہے دے اُتے، جیہڑا نا سالن گرم گرم راہسی۔ دو نا تھاپیاں لا دتیاں، اودوں اگ کڈھ ڈنڈے چ رکھ لئی بھئی ہن سالن ہے یا چاہ یا جو چیز وی ہے پکائی ہے، مرچ بنائی ہے، جو وی ہے۔ ہاں جی۔ او آہندی گرم پئی رہی تے مڑ نال روٹیاں پک گئیاں۔ ہاں جی۔ جیہڑی ہے نا دوئی کچن پتر۔ ہاں جی۔ او میں اس طرح دی روڑے لا لین بھئی اک واری نا پکا کم ہو جاوے۔ ہاں جی۔ اس توں علاوہ مڑ میں صبح انہاں نوں صبح والے ولاگ دے وچ نا جیہڑا ہے نا بھیناں بھائیاں نوں ساریاں نوں وکھائیساں لمب کے۔ ہاں جی۔ تے چنگی طرح لمبساں۔ ہن تاں میں ایویں نا صرف روڑے وی میں انہاں نوں پکیاں کیتا بھئی گارے نال پکے ہو جاوے۔ ہاں جی۔ تے جتنے کہ میرے بھیناں بھائی ہن پتر۔ ہاں جی، شاید جیہڑا نا اس ولاگ وچ جیہڑا نا لمب تے تہانوں بہن بھائی دکھا دئیے گے، کیونکہ جیہڑا نا ہن والا تے ولاگ جیہڑا نا میں اپلوڈ کر لیا ہیگا، ہنے ہنے جیہڑا نا کیتا ہیگا تے فیر جیہڑا نا دوسرا ولاگ جیہڑا نا سٹارٹ کر لیا ہیگا۔ امی جان جیہڑا نا ایتھے نال جیہڑا نا چولہا وغیرہ جیہڑا نا تیار کردی رہی ہیگی، او جیہڑا نا ولاگ میں نہیں بنا سکیا گا، کیونکہ اس ٹائم جیہڑا نا ویڈیو وغیرہ جیہڑا نا او اپلوڈ ہوندی رہی ہیگی، تاں دی وجہ جیہڑا نا ولاگ میں نہیں بنایا گیا۔ تے اتنا ماشاءاللہ امی جان نے چولہا جیہڑا نا تیار کر لیا ہیگا، تے ہن جیہڑا نا تہانوں بہن بھائی جیہڑا نا میں دکھاندا پیا گا۔ ہاں جی، تے ایہہ وی سانوں جتنے بھیناں بھائی ہن، سانوں دسنا نے، اج دی اسی کچن جتھے بنائی کھڑے آں، روڑن سانوں سوکھی ہے، تے جس اساں بنا لئی نا، ہاں جی۔ اسے سانوں تھوڑی جیہی اوکھی دسنی ہے، کیونکہ اسے وقت زیادہ بن جانا تے ساڈا نا خرچہ وی تے بالکل زیادہ ماڑا موٹا جیہڑا غریبی دعوے دا ہوندا ہے نا، او وی رنگ روگوں نی ساڈا جیہڑا ضائع جاندا۔ ہاں جی، اگر جیہڑا نا تہانوں تمام بہن بھائی نوں ساڈی کچن جیہڑا نا پسند آئی تے کمنٹ نال جیہڑا نا تساں ضرور دسنا ہیگا بھئی جیہڑا نا اچھی بنی ہے، اگر نہ اچھی بنی تے فیر جیہڑا نا اسی ڈھاہ تے جیہڑا نا دوبارہ جیہڑا نا تیار کر لیساں۔ تے رنگاں وغیرہ مارن توں پہلے پہلے جیہڑا نا تسی تمام بہن بھائی جیہڑا نا سانوں دس دیو، اگر اچھی بنی ہیگی تے تاں وی صحیح، اگر نہ بنی تے فیر جیہڑا نا آپاں ڈھاہ دیساں گے۔ چولہا وی ایتھے صحیح لگدا ہے، تسی بنیساں، نہیں لگدا تے اسی پٹ لیساں۔ ہاں جی۔ اور باقی ماشاءاللہ امی جان تے جیہڑا نا ڈیزائن وغیرہ جیہڑا نا اوہی بناندی ہیگی، اس طرح جیہڑا نا ڈیزائن بناندے آں گے۔ باقی ماشاءاللہ ایہہ ڈیزائن جیہڑا نا ہور ہیگا تے باقی ادھلے سائیڈ والے جیہڑے نا ڈیزائن ہور ہونے نیں گے۔ ہاں جی، کیونکہ ایہہ کندھ تھوڑی جیہی آپاں چھوٹی بنائی۔ ہاں جی۔ اس طرح دا ایہہ ڈیزائن ہور بنا لیا تے او کندھ آپاں وڈی بنائی، اوندا ڈیزائن ہور بنایا۔ ہاں جی، اگر ایہہ ڈیزائن بناندے تے فیر جیہڑا نا دیوار ایہہ وی جیہڑا نا اچی ہو جانی سی۔ اس طرح جیہڑا نا، ہاں جی، وچوں جیہڑا نا نظر نہیں آندے گے۔ ہوندی وی نہیں آئی۔ ہاں جی۔ اس طرح جیہڑا نا ہن چھوٹی چھوٹی دیوار ہیگی تے باقی جیہڑا نا اندر ہن امی جان کیویں بیٹھی ہیگی، ایتھوں جیہڑا نا بالکل ساری جیہڑا نا نظر آندی پئی ہیگی۔ اگے جیہڑا نا دیواراں اچیاں آن گیاں تے فیر جیہڑا نا اندر کوئی جیہڑا نا بیٹھا ہوندا ہیگا تے او جیہڑا نا نظر نہیں آندا ہیگا۔ کیویں امی جان روٹیاں پکاندی ہیگی تے مطلب کہ جیہڑا نا کس طرح چولہے تے امی جان بیٹھی ہوندی ہے، جیہڑا نا پوری جیہڑا نا نظر نہیں آندی ہیگی۔ ایہہ تے ماشاءاللہ ہن جیہڑا نا بڑا پیارا جیہڑا نا ویو آندا پیا ہیگا۔ اور تے ساڈے کول جیہڑا نا سلنڈر والی جالی نہیں آئے گی، امی جان نے ایتھے جیہڑا نا مجھاں والا کڑا جیہڑا نا ہوندا ہیگا، اوہ زنجیر دے نال ہوندا ہیگا، اوہ جیہڑا نا امی جان نے ایتھے جیہڑا نا رکھ دتا ہیگا۔ اس طرح لایا نا تے اوہ نا مڑ اس طرح دا گول جیہا ہو گیا نا۔ تے اونج میں آکھیا کھرے گول میرے کول ہوسی یا نہ ہوسی۔ ہاں جی۔ تے اس طرح دا میں گول کر کے لا لیا۔ اور ماشاءاللہ تے امی جان نے چولہا جیہڑا نا بالکل ہی تیار کر لیا ہیگا، بڑا زبردست جیہڑا نا تیار ہویا کھلا ہیگا۔ وچ امی جان نے جالیاں وغیرہ جیہڑا نا لا دتیاں ہیگیاں۔ ایہہ پت لائیاں نال ہی اکو جیہا صحیح کر تے نہیں نا بنیا۔ ہاں جی۔ بھئی ایہہ ہلے تے نا سینا مٹی چوکھی لایا نا، مڑ لاما توں نا مٹی ڈھلک جاندی ہے، صحیح نہیں بندا۔ ہاں جی۔ اینوں صبح بالکل نا سارے نوں تیار کرساں تے کر کے تے مڑ نا بنیساں۔ ہاں جی، امی جان جیہڑا نا ایندی لپائی وغیرہ جیہڑا نا کروں آئے گی تے لیکن جیہڑا نا ہن اسی جا رہے ہاں کہ مٹر چگن گے۔ تے شاہین تے صائم جیہڑا نا پہلے چلیاں گیاں ہن تے امی جان تے میں جیہڑا نا ہن جا رہے ہاں گے۔ ہاں جی، گھراں دے پچھے والے جیہڑا نا مٹر آ چگیندے پین گے۔ امی جان توں چل، میں ہی آوندا آ گیا میں۔ ہاں جی۔ مٹر چگ لینے آں، چلو نا کوئی آدھے گھر واسطے چگ لیساں تے کوئی آپاں نوں نا جیہڑے پیسے وی مل ہاں جی، کجھ جیہڑا نا محنت دے پیسے مل جاون گے تے اور جیہڑا نا گھر دے چاڑھن واسطے جیہڑا نا کوئی سبزی جیہڑا نا بن جائے گی تے کجھ جیہڑا نا فیر آلو چگینے ہن گے، آلو جیہڑا نا نال چگ لیساں۔ ہاں جی، کوئی اوہ چگ لیساں۔ ہاں جی۔ تے میں مڑ اینوں لے کے جاندی پئی آں، توں عثمان نوں آکھیں گھر دا خیال کر۔ ہاں جی، محمد عثمان جیہڑا نا کمریاں دے اُتے ہوندا ہے، اوہنوں میں کہندا کہ بھئی گھر دا توں خیال رکھیں۔ ماشاءاللہ چولہا تے جیہڑا نا بڑا VIP تیار ہویا کھلا ہیگا۔ محمد عثمان، آ تھلے گھر دا خیال رکھیں، اسی جا رہے ہاں گے مٹراں والے۔ چلو ٹھیک ہے، آپاں جیہڑا نا چلدے ہاں گے مٹراں والے۔ محمد عثمان میں کہہ دتا گھر دا جیہڑا نا خیال رکھے۔ گھر چ ابو ہی کوئی نہیں ہیگا، اوہ وی پتہ نہیں جیہڑا نا کتے کم تے نکلیا ہویا ہیگا۔ تے باقی سارے جیہڑا نا اسی اودھر مٹراں والے جا رہے ہاں گے تے محمد عثمان ہی گھر جیہڑا نا کلا ہیگا۔ باقی کچن دا سارا سامان جیہڑا نا ایتھے پیا گیا، ایتھے جیہڑا نا بالکل ہی اچھا نہیں لگدا پیا ہیگا۔ جلدی جلدی جیہڑا نا کچن تیار کردے ہاں گے تے سارا سامان جیہڑا نا کچن وچ شفٹ کردے ہاں گے۔ اور تے میں ہن جیہڑا نا مٹراں چ پہنچ گیا ہاں گا، تے امی جان جیہڑا نا پہلے ہی پہنچ گئی ہیگی۔ گنی تے محمد عثمان جیہڑا نا اوہی پہنچ گئے ہن گے۔ محمد عثمان نوں تے میں آکھیا جیہڑا نا گھر دا خیال رکھیں، لیکن جیہڑا نا اوہی امی جان دے پچھے پچھے جیہڑا نا مالیا ہیگا، اس آکھیا جیہڑا نا اج میں ہی مٹر چگنے ہن گے۔ باقی ماشاءاللہ کافی ساریاں عورتاں جیہڑا نا ہن گیاں، جیہڑا نا چگدیاں وندیاں ہن گیاں مٹر۔ اور تے امی جان جیہڑا نا کافی سارے مٹر جیہڑا نا چگی کھلی ہیگی۔ ہاں جی، میں تاں ہن آئی ہاں، میں نالے مٹراں دی نا جے اگے وی ہے ہویا، میں اگے وی چگ لیندی آں، تے صحیح ماری تھوڑے چگدی آں، کیونکہ میں نا رہندی آں جیسے پیکے تے اوتھے میں مٹر چگ لیندی آں۔ ہاں جی، کیونکہ جیہڑا نا مامی نہید ہوراں جیہڑا نا سائیڈ تے کافی سارے اوتھے جیہڑا نا مٹر بیجدے ہن گے، تے امی جان جیہڑا نا اوتھے چگدی آئی پہلے جیہڑا نا۔ ہاں جی۔ ہاں جی، نانی ہوراں دے پنڈ وچ۔ امی جان تے جیہڑا نا ساریاں نال ترکھے جیہڑا نا چگدی پئی ہیگی۔ امی جان واہ واہ سارے جیہڑا نا چگ ہی لین گے۔ امی جان دکھا کے کنے چگے نے۔ صائمہ ہوراں کول میں نا ادھی کر لئی بالٹی تے وی آئی میں چگ لینے۔ مدثر ہوراں نوں پیا نہیں تھوڑا جیہا نا سانوں چگا لو، مدثر ہوری وی آ گئے۔ ہاں جی، محمد عثمان نوں تے میں کہیا توں گھر رہ، تو جیہڑا نا اوہی پچھے پچھے مالیا ہیگا۔ اوہنوں وی شوق لگی، اوہ آہندا بھئی امی نے آپاں رل تے چگ لینے آں مٹر، آپاں نا جلدی آ تے تھوڑا جیہا مٹراں والا۔ ہاں جی۔ اوہنوں شوق صرف پیسیاں دی لگ گئی، آہندا تھوڑا جیہا خرچے توں ڈاؤن ہے تے آہندا تھوڑا میرے کول خرچہ ہو جاسی۔ ہاں جی۔ محمد عثمان، تسی چگو، گنی نوں ایتھے چھوڑ دے، ایہہ اوہ نہیں ہلدا ہیگا۔ بلکہ ولی پٹسی اینوں جیہڑا نا ایتھے تے کنے مڑ گھر میں تاں نہ چھوڑ آواں گا۔ گھر اکلا ہے، کیویں رہسی؟ ولاں ہیٹھوں پٹدا ہیگا، اتنا رکھوس۔ فیر ایہہ تے ایویں جیہڑا نا ویکھن ہی آیا گا محمد عثمان تاں۔ ہاں جی۔ کجھ جیہڑا نا اک گٹو توں ہی چگ لے، کافی سارے 300 روپیہ جیہڑا نا مل جانا ہیگا۔ 200-300 تاں ہونا ہی ہیگا گٹو دا۔ ہاں جی، مدثر کون چگو، کون چگو توں؟ چلو گنی نوں توں پھڑ لے تے محمد عثمان چگ لیندا ہیگا۔ اور ماشاءاللہ تے کافی سارے مٹر جیہڑے چگی گئے ہن، تے امی جان ہن جیہڑا نا توڑے چ پاندی پئی ہیگی۔ آ پہلے امی جان بٹھل والے چک لا۔ اوہ جیہڑا نا شاہین چگن گے تے ادھرلی بالٹی والے جیہڑا نا صائمہ نے چگن گے۔ اوہ توں ہتھ نہ وچ جیہڑا نا کھو جا۔ بس دو تن بٹھل ہور پونے گے تے توڑا جیہڑا نا بھری جانا ہے امی جان۔ ہاں جی۔ اوہ چگیندے تے بڑے اوکھے نیں، کوئی سوکھے نہ چگیندے پئے نیں۔ ہاں جی، بس ہنے ہی چگی جانے ہن گے، شاہین ہور جیہڑا نا چگدیاں پین گے تے نال امی جان نے کجھ جیہڑا نا چگے ہن گے۔ امی جان جیہڑا نا جھولی اچ ہی تھوڑے بہتے لئی وندی ہیگی۔ ہاں جی۔ کجھ نا امی جان گھر واسطے لئی جاویں گے، اج نا آلو مٹر پکانے، آلو پئے نا اپنے لے۔ جیہڑے آ میری جھولی دے وچ نے گھر واسطے۔ ہاں جی، تے آلو پئے نا اپنے لے؟ پتہ نہیں مینوں تاں، میں ویکھے کہ نہیں پئے نے۔ ہاں جی، اگر ہوئے تاں اج نا آلو مٹر جیہڑا آپاں بنانے نے۔ آلو مٹر پکا لینے۔ ہاں جی۔ کیونکہ ایہہ پچھ لینے آں بھائی کولوں، جے اس آکھیا تاں آپاں لئی جاساں۔ نہیں، اتنے ہن امی جان کچھ نہیں ہوندا کہ جن لا جاندا کہ تاں بالٹی امی جان جن سیما نوں دے دے ایدے۔ ایدے جن سیم ہی جن چگدی پئی ہیگی۔ تے محمد عثمان توں وی چل گھر، آپاں گھر چلیے ہن۔ گنی لا چل گھر۔ امی جان جن ہن گھر جا رہی ہیگی، امی جان توں وی چلے نا۔ گھر جن کوئی روٹی پانی دے جن بندوبست کردے آں گے۔ گنی نوں لا چل۔ محمد عثمان توں وی چل۔ میں تھوڑا جیہا چوگ لینا۔ نہیں، ہن چل۔ اگے تینوں آکھن چوگ لویں، اس ٹائم تے توں چگے نہیں آن گے۔ گھر ہی پچھوں کلا ہیگا۔ اور ماشاءاللہ تے سبزی چیک کرو، کنی پیاری اگی کھلی ہیگی۔ ماشاءاللہ تھوم بڑا زبردست اگیا کھلا ہیگا۔ اور ایدھرلی سائیڈ تے جنہاں وصلاں دا کان ہی ماشاءاللہ بڑا زبردست اگیا کھلا ہیگا۔ تے اور دھنے چیک کرو، ماشاءاللہ بڑے پیارے اگے کھلے ہن گے۔ تے امی جان ہور جنہاں ہنے ہنے اتے جنہاں شاپر دے تے گئے ہن گے، کیونکہ جنہاں رات نوں کافی سارا ککر پوندا ہیگا تے اتوں جنہاں دھنے وغیرہ جنہاں سڑ نہ جاون۔ تے ایدھلیاں سبزیاں دے اتے جنہاں شاپر جنہاں پہلے دا ہی ہیگا۔ ایہہ ماشاءاللہ کافی ساریاں ولاں جنہاں تھلے اگیاں کھلیاں ہن گیاں۔ تے باقی ہن جنہاں گھر چلدے آں گے، کوئی کھانے پانی دی جنہاں روٹین تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں گے، کیونکہ ہن جنہاں دن بالکل ہی تھوڑا کی جنہاں کھلا ہیگا۔ اور تے امی جان ہن جنہاں سالن پکا رہی ہیگی، او وی جنہاں آلو مٹراں والا۔ ہاں جی، میں پکا رہی ہاں سالن۔ میں ایویں نا وچے گھیو وی گھت لیا تے جیہڑے مٹر ہن او وی تے آلو وی ہن تھوڑے جیہے، او وی پا لئے۔ ہاں جی۔ میرے ابو نے ہن مسالہ لے کے آیا، وسا وسا نہیں پایا۔ ہاں جی۔ او آلی ہن لے کے آ رکھے تے آلو۔ ہاں جی، پہلے امی جان جنہاں مٹر اور جنہاں آلو ہی پکا رہی ہیگی، مسالہ وغیرہ جنہاں کوئی نہیں ہیگا، او جنہاں امی جان نے نہیں ڈالیا ہیگا۔ ابو جان ہنی جنہاں لا تے آیا ہیگا، تے او وی امی جان ہن جنہاں وی ڈال دیندی ہے۔ میں آکھیا رکھیاں روٹیاں نہیں کھاجنیاں نے، آپے چلو جویں دیاں مسیاں لونیاں بن گئیاں، اس طرح کھا لیسوں۔ تے ہن مسالہ میں نہیں پیندی، ہن آپاں نا سالن پکایا تے میں پا دتا۔ ہاں جی۔ تے امی جان، ایہہ مسالہ وچ پا دیو کاں۔ ہاں جی، چلو، او میں نہیں، مڑ اصل وچ نہ کچے نہ رہ جاوے۔ کوئی نہیں امی جان، وچ جنہاں مسالہ ہویا تے فیر جنہاں سالن جنہاں اچھا بن جاسی۔ چلو ٹھیک ہے، پا لینی۔ ہاں جی، اس طرح تے جنہاں نہیں صحیح بننا ہیگا۔ تے نال امی جان نے آٹا ہی جنہاں رکھ دتا ہیگا، آٹا ہی گن لیندی ہیگی۔ آٹا میں آکھیا کال میں کول رکھ تے گن لینی آں، جو اج شے ہو رہی ہے، نہیں تے شے نہیں گن لیندی آ۔ تے میں آکھیا میں چیر ہو جاسی نا، تے تاں میں گن لینی آں آٹا۔ ہاں جی۔ لسا کٹ تے گھت لینی آں۔ ہاں جی۔ اج تاں میں کاہلاں نال ہی کم کردی پئی آں جی، میں ہک جنی آں تے کم نہیں پیا ہوندا۔ ہاں جی، امی جان اینا ہی بڑا ہے وصل بس۔ مرچاں ہی میرے کول جیہڑیاں جا پئیاں نے۔ کاہل نال نا میں اج کم کردی پئی۔ مرچاں ہی امی جان نے جیہڑیاں چوکھیاں وچ ڈال دتیاں ہن گیاں۔ وچ تھوڑیاں جی کڈھ لئیاں۔ میں آکھیا گنیاں نہ ہو جاون مرچاں دی، مڑ نہ کھانا وی نہیں۔ ہاں جی۔ اینیاں کڈھ لئیاں۔ ہاں جی، تے نال امی جان جنہاں آٹا ہی ہن گن لیندی ہیگی۔ ماشاءاللہ، سالن تے بڑا زبردست امی جان بنیا کھلا ہیگا۔ ہاں جی، مڑ نہ مسالیاں نال سالن زیادہ چنگا بندا۔ ہاں جی۔ مسالہ نہیں آ، ہن وی بالکل نہ بڑا اچھا سالن بن جاسی۔ ہاں جی۔ میں کاہل نال آٹا گن کے رکھ لینی آں تے جنہاں انہاں نوں بھونی لگ جاسی۔ ہاں جی۔ تے میں کول آٹا گن لینی آں اپنے چ۔ ماشاءاللہ۔ بسم اللہ، یا بسم اللہ۔ اور ماشاءاللہ تے کھانا وغیرہ جیہڑا اساں کھا لیا گیا، تے باقی کچن دی لپائی وغیرہ جیہڑا صبح کراں گے۔ تے اور تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ اگے بھیناں بھائیاں جیہڑا ساڈے چینل شیئر کرو، جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، او ساڈے چینل سبسکرائب وی کر لون۔ اور اج دا ولاگ میں ایتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔